ہاں، ہن توے تے روٹی جائے گی جی۔ بسم اللہ۔ ایداں ہی تھاپی مارنی جیویں تندور وچ ماردے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انج کچی کچی روٹی تے دیسی گھے لا لینا، ایداں ہی ہے؟ ہاں جی، فیر پراٹھا تیار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اج اسیں بناؤن لگے آں جی توا تندوری روٹی، کیونکہ اسیں پچھلی واری وی بنائی سی تے کافی بھیناں کہہ رہیاں سی کہ نا ایہہ روٹی جیہڑی نا سخت آ تے اماں جی کولوں نہیں کھادی جانی۔ تے اج جیہڑی نا اسیں روٹی تیار کر کے تے فیر تہاڈے اگے توڑ کے دکھاواں گے کہ روٹی کنی مطلب کہ خستہ اور نرم بنی ہے۔ السلام علیکم یوٹیوب فیملی، جنت گل امی جان۔ لو جی، جنت گل دادی دی لتاں چ بیٹھی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہر روز جیہڑا نا صبح صبح اینے بدل بن جاندے آ نا، تے فیر گھنٹے 2 گھنٹے بعد جیہڑا ہے نا دھپ نکل آندی ہے۔ بوگن دا بنھن دا جی سانوں ایہہ فائدہ ہویا وا کہ ایہہ ہن دیکھو اتے اتے نوں جا رہی، اگے ساری تھلے ہوندی سی۔ آہ رسیاں میں پائیاں سی، ہن تاراں تے انشاءاللہ تعالیٰ لیٹنی شروع ہو جائے گی۔ ایڈا وڈا پیڑا؟ ہاں، تھوڑی بھاری روٹی بنانی نا مدھری جی، تاکہ امی دے کول کھادی جاوے۔ امی نے کہیا میری بھاری بنانی۔ روٹین دے حساب نال مینوں لگدا چولھے اج وی آپاں نوں دونوں جلانے پینے نیں، گیس والا سلنڈر وی تے آہ وی، ہے نا؟ ہاں جی۔ کیونکہ فیر ہی تندوری روٹی بننی۔ اچھا، سامان وی رکھ لیا۔ لے جی، ایہہ سامان ہے ساڈے کول جیہدے نال تندوری روٹی بننی ہے۔ چلو جی، بسم اللہ کرو۔ چینی بڑی اوکھی لبھ رہی ہے، دو دکاناں تے گیا، چینی نہیں لبھی۔ کہندے چینی جی گورنمنٹ چھاپے ماردی ہے، ریٹ بدلے، پچھوں مہنگی ملدی ہے، اسیں اس توں بچا کے پیسہ کو دینی ہوندی ہے، فیر اسیں رکھدے ہی نہیں۔ آہ چینی لبھی ہے، آہ کلو ایہہ لے کے آ گیا میں۔ چینی دی اج کل جی بڑی شارٹیج ہوئی پئی ہے۔ اج انشاءاللہ نا اک اک چیز تہاڈے نال شیئر کراں گے تے کداں دی روٹی ماشاءاللہ جی بنے گی، تے انشاءاللہ تسی وی گھر چ بناؤ گے تے تہانوں وی اچھا لگے گا۔ کلین جی میں اگ بال کے نا اپر توا رکھ دتا گرم ہون نوں، تے ہن نال ہی سلنڈر بال کے تے اینوں پرات نوں وی گرم کر لینے تے فیر تندوری روٹی بنانی شروع کر دیں۔ نال جی تندوری روٹی بنان واسطے نا تسی ایہہ پانی وی لے کے رکھنا، جیویں تندور دے اتے پانی رکھیا ہوندا، روٹی نوں پانی لائی دا، ایداں ہی ہے نا؟ اس طریقے نال پانی نال لا کے۔ اک سائیڈ تے پانی لانا روٹی دی، اک سائیڈ تے ہی لایا نا؟ ہاں جی۔ جدھر پانی لگایا اوہ توے نال جوڑ۔ ہاں، ہن توے تے روٹی جائے گی جی۔ بسم اللہ۔ ایداں ہی تھاپی مارنی جیویں تندور وچ ماردے ہو۔ سائیڈ تے پے گئی ہے۔ چل کوئی نہیں، اتوں پرات دے۔ پرات اپر نہیں دینی۔ پہلے تھوڑی پک لگی، جداں ہن پھل جائے گی تھوڑی جیہی، اک سائیڈ دی نیچوں پک جائے گی، فیر ایہدے اتے الٹا کر دینا، فیر ایہدے سیکے دے نال پکے گی۔ چلو جی، ہن آ گئی جی پرات دے اتے الٹی روٹی۔ ایس طریقے، ٹھیک ہو گیا۔ کوشش کرنی ہے جی توے نوں اتوں دبا کے رکھنا، یعنی کہ سائیڈاں توں ہوا نہ ہووے، ایداں ہی ہے نا، ہوا انٹر اندر نہ ہووے۔ ایہہ حبس نال تے بھاپ نال، سٹیم نال پکنی ہے۔ ہن پکدی ہے تے تہاڈے نال جی شیئر کردے آں۔ نال جی میرے خیال ہے مقدس لان لگی دیسی گھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اج دیسی گھے، مکھن والی دیسی گھے والی روٹی کھانی ہے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، روٹی تسی چیک کرو تو نہ سڑے، زبردست بنی۔ لو جی، ایہہ روٹی بنی میری بھینو تے بھراؤ، تسی کہندے سی نا کہ روٹی بڑی ہارڈ ہوندی ہے۔ ایہہ دیکھ لو، نرم روٹی بالکل۔ ایہہ دیکھ لو، پھلی پھلی۔ کیا کمال روٹی ہے بھائی، اتے دیسی گھے لایا، سواد نہیں آ گیا؟ جدوں تہاڈا تندور دی روٹی کھان نوں دل کرے نا، تسی دائیں بائیں نہیں دیکھنا، چپ کر کے دو چولھے چلانے آ، ایداں توے دی تندور دی روٹی بنا لینی۔ تے آہ سوراخ وی کر لینے کتے، ایہہ وی نہ میری بھینو بھراؤ بھل جایا جے، کیوں میرے بھرا وی کوئی ہن نا آنڈی روٹی کردے پردیس دے وچ۔ یقین کرو نا، میرا تاں روٹی نوں دیکھدیاں ہی منہ چ پانی آ گیا، کیونکہ جنی مزیدار اور زبردست روٹی بنی پئی ہے۔ اوہ چمٹا ڈگ گئے، آہ دیکھ سکدے ہو تسی۔ ہن جی ساڈی دوجی روٹی ماشاءاللہ تیار ہون لگی۔ آہ پانی لگ رہیا ہے، پانی لاویں تھوڑا جیہا ہور۔ ایہہ دیکھو، ایداں کر کے پانی لیپ کرنا تسی۔ ایداں ہی ہے نا، میں صحیح تاں بول رہیا نا؟ زبردست گل کر رہے۔ اچھا، زبردست گل کر رہے ہیں۔ چلو، درمیان وچ ہن پائیں، اگے سائیڈ تے پے گئی سی۔ ایتھے چھا گئی مقدس۔ توں جیندی لکھ دی، مری سوا لکھ دی ایں۔ یقین کر جا۔ چپک جاوے گی۔ چل ہن اپر اتوں دی دوبارہ تسی نا ایہہ ماچس دی تیلی لے لو بھاویں، یا ایہہ چیز لے کے اس طریقے دے نال۔ ہاں، چھوٹے چھوٹے ہول کر دیو۔ گڈ ہو گیا، بڑی ٹیکنیک ہے۔ ڈیزائننگ والی روٹی بن۔ شیف بنن دے قریب ہیں بس۔ 60% توں سفر طے کر لیا۔ ہن جو توے تندور، سوری، چولہے تے چلی گئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انج کچی کچی روٹی تے دیسی گھے لا لینا، ایداں ہی ہے؟ ہاں جی، فیر پراٹھا تیار ہو گیا۔ فیر زبردست پراٹھا تیار ہو گیا۔ توا چک کے تے تسی آسانی نال لا سکدے ہو۔ ایہہ وی خیال رکھنا کتے توے دی مٹھ مٹھ گرم ہو جاوے تے تہاڈا ہتھ سڑیا ہووے تے بعد چ سانوں برا بھلا کہو۔ کیوں؟ احتیاط ضروری ہے، کوئی وی کم ہے۔ آہ دیکھو، گھے لگیا ہے تے گھے دا دھواں باہر آ رہیا ہے۔ کیا مزیدار سٹائل ہے دھوئیں دا۔ اک گل ہے، خوشبو وی ماشاءاللہ بہت پیاری آ رہی ہے۔ جدوں تہانوں خوشبو پیاری آ رہی ہووے نا، تسی ایہی سمجھنا ہے کہ روٹی ساڈی سوہنی پک رہی ہے۔ خوشبو ماڑی آ رہی ہووے، فیر تسی کہنا ہے کہ روٹی نہیں پک رہی صحیح۔ آہ دیسی گھے دیکھو، جھگ بننی شروع ہو گئی۔ پچھلی واری کافی بھیناں نے کمنٹ کیتا سی کہ روٹی تاں سخت ہے، اماں کولوں کھادی نہیں جانی، فلاں ہے، یہ ہے، وہ ہے۔ انہاں بھیناں دے شک، شبہات، سوالاں دے جواب سب دور کرن واسطے اج اسی دوبارہ ایہہ روٹی پکا رہے ہیں۔ ٹھیک ہو گیا مقدس؟ ہیں؟ میں کہیا مذاکرات کر لینے چاہیدے نیں بھین بھراواں نال۔ تے ہن جی ماشاءاللہ جی دوسری روٹی جیہڑی نا تیار ہو گئی ہے، پراٹھا، تندوری پراٹھا۔ بسم اللہ کردے ہاں، کیونکہ میں پانی زیادہ لگایا سی، اس لئی زیادہ چپک گئی۔ ایہہ بیک سائیڈ وی دیکھو کیسے دھوئیں نکل رہے ہیں۔ میرا خیال ہے کہ ہن بھیناں نوں یقین ہو گیا ہونا۔ ہاں، مقدس شیف بن مقدس شیف بن گئی۔ نہیں بھئی تندوری روٹی، توا تندوری روٹی سخت نہیں ہوندی، اوہ تہاڈے تے ڈیپینڈ کردا۔ زیادہ مزیدار تے ٹیسٹی لگدی ہے۔ نال یقین کر جاؤ، شکر یا شکر توں علاوہ کچی کچی امب دا اچار ہوئے، کچا کچا، نال اک چائے دی پیالی ہووے۔ تے لسی ہووے۔ لسی ہن ہے نہیں نا، جیہڑی شے آپاں فیر اوہدا ہی ناں لینا ہے نا۔ ہاں، اچار تے چائے۔ چائے دی پیالی ہووے، چائے وی پیالی چ ہووے، کپ کپ چ نہ ہووے، تے میں کہنا سواد آ جاؤ۔ روٹی تسی دیکھ رہے ہو گے کنی نرم پکی ہے، دیکھو، ایں لچکدار۔ الحمدللہ جی تن روٹیاں میں بنا لئیاں، باقی روٹیاں وی انشاءاللہ ایداں ہی اسی تیار کرنیاں تے اسی اج ایداں ہی بنا کے کھاواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی فیر ختم ہویا پیا مقدس۔ آہ دیکھو جی، ساڈی دوویں کیناں خالی ہوئی پیاں۔ اک پانی دی جی ساڈے واسطے بڑی آوازاری ہے، پانی چج دا لبھدا ہی نہیں نیڑوں۔ لو جی، ساڈی ہن ایہہ آخری روٹی ہے۔ اوہ کاواں واسطے روٹی بن رہی۔ اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ روٹی دیکھو تسی کیویں پھلی کھڑی۔ ایہہ دیکھو۔ اوئے ہوئے ہوئے۔ اک میری بھین کہہ رہی سی کہ کوے نوں کدی اسی روٹی پائی دکھائی نہیں ہے، کوے نہیں ہوندے ہیگے۔ آہ دیکھ رہے ہو، روٹی پک رہی ہے تے کوے پہلے ہی آئے بیٹھے۔ ایہہ اجے تھلے تھوڑے بیٹھے آ، باقی دیوار دے اتے بیٹھے آ۔ آہ کویاں دی روٹی تیار ہون لگی جی ہن۔ تے ایہہ وی روٹی جیہڑی ہے نا، ڈالڈا گھے تے ساڈے کول ختم ہویا پیا۔ تے تھوڑا جیہا میں کہیا مکھن لا دیاں گے تے کویاں نوں اج مکھن والی روٹی کھوا دیاں گے، کیونکہ پرندے وی آس تے آئے ہن۔ شاید اللہ پاک سانوں کس وجہ توں دے رہیا ہے رب کریم۔ روٹی جی الحمدللہ میں کویاں نوں پا دتی ہے تے اجے تھوڑے نیں، جیویں جیویں ایہہ کوے دیکھن گے دوجے وی آ جان گے، کیونکہ روٹی جیہڑی نا کوے جلدی آ گئے سی پہلے۔ تندور دی ساری روٹیاں جی اسی بنا لئیاں۔ اگے اسی روٹیاں بناندے سی جی چار یا پنج، گھر دے وچ تن افراد، تے اج اسی بنائیاں جی چھ روٹیاں کہ ست، کیونکہ تندور دی روٹی مزیدار بندی، اس واسطے اسی زیادہ بنائیاں۔ الحمدللہ جی، روٹیاں تے میں ساریاں تندور دیاں بنا لئیاں، تے تسی دیکھ رہے ہو گے کہ روٹیاں تے زیادہ وا، تن بندے نیں کھان والے، تے کیونکہ روٹی جیہڑی اینی مزیدار بندی ہے نا، توا تندوری روٹی، تے اس کر کے اسی فیر زیادہ بنائیاں وا۔ نہیں تے اسی زیادہ، جے مزیدار نہ ہوندی تے فیر اسی زیادہ کیوں بناندے؟ تے کافی میریاں بھیناں کہہ رہیاں سی کہ نا روٹی جیہڑی نا بہت سخت ہوندی اے۔ تے ایہہ دیکھو، بالکل کولی تے نرم روٹی اے۔ دیکھو، جے سخت ہوندی نا تے فیر کڑچ کڑچ دی آواز آنی۔ ہے نا، یقین کرو کہ نرم روٹی اور مزیدار وی لے، تے جدوں کھاواں گے نا، ہور وی زیادہ مزہ آئے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، اج جیہڑا ناشتہ کر کے نا بڑا ہی مزہ آیا تے مزیدار تندوری روٹی جیہڑی سی، تے اس توں نال نا آٹا وی ختم ہو گیا تے نال ہی پانی وی ختم ہو گیا۔ ہن جا کے نا عمران، تسی پانی لیاؤ تے آٹا وی، دونوں چیزاں لے کے آؤ۔ پہلے آٹا لے آواں فیر؟ پہلے آٹا لیاؤ، فیر پانی۔ پانی نیڑوں لبھنا نہیں اے تینوں، آٹا لے دینا، پانی دی پروں پھرنا پینا مینوں، ہیں۔ آٹا جی ہن ختم ہو گیا سی تے میں کہیا جی آٹا لے لئیے، شام نوں ایہہ چکی بند کر دیندے آ، بھائی ہوراں نوں سدیا ہوراں۔ آٹا کدھر رکھیا؟ اوہ پیا۔ کنا کیتا؟ 17 کلو۔ کدی دھپ ہو جاندی، کدی چھاں ہو جاندی اے۔ ہاں جی، بوری ویہلی کر دتی آٹے والی؟ ہاں جی، کر دتی۔ کدھر؟ تینوں کہیا سی سکوٹر نال ٹنگ دئیں، ٹنگی آ؟ ٹنگ دتی۔ کیناں وی ٹنگ دتیاں؟ ہاں۔ چلو، آٹا چیک کرتا، صحیح آ؟ گنوں گی تے فیر پتہ۔ گنن نال پتہ لگدا، اوداں نہیں پتہ لگدا؟ اچھا، چلو جی، ہن نال آٹے دا تھیلا وی چکی لیندے ہونے تے نال پانی وی لے آؤنے آں۔ اراں آ جا، کنڈی لا لا۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا۔ اگر ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔